اہل نظر کی آنکھ کا تارا مینوں پتہ تہاڈی پڑھن دی عادت نہیں پر میں بھی آپ تو مجبور ہاں میری بھی پڑھان دی عادت ہے اچھا بھائی میں کرن لگا ذکر ایک گل سن کے مینوں نہیں پتہ کنے علی بولنا تے کنے نہیں بولنا جیڑا سنی ماں دا پتر ہوے گا وہ تے بولے گا علی علی صحابہ فرماتے ہیں جب فتنے کا دور پھیلیا نا تے فتنے اسلام کے اندر شروع ہو گئے لوگ فتنہ پرور آ گئے صحابہ فرماتے ہیں جب منافق لوگ پیدا ہوئے تے پتہ نہیں سی لگتا کہ مومن کون ہے تے منافق کون ہے صحابہ فرماتے ہیں جتنے کٹھے بیٹھتے تھا ذکر علی شروع کر دیتے جیڑا علی کا نام سن کے ہاتھ پہنتا سی اسی سمجھ جاتے سا بندہ اپنا ہی جیڑا علی کا نام سن کے متھے تیڑی تے وٹ پاندا سی اسی سمجھ جاتے سا بندہ منافق ہے کوٹلا والے میں ممبر رسول سے بیٹھ کے ممبر والے کی قسم اٹھا کے کہنا آج بھی علی کا نام علی ہے بندے کو پتہ لگ جاتا ہے اچھا ہوں نالے ہاتھ چکے کرنا ذکر علی علی نالے سجے کھبے دیکھا جو پورا بندہ اپنا ہی بیٹھا اور میں ایک اور وضاحت دے جاواں علی کا ذکر کرنا ویسے میں دونوں مبارکباد پیش کرنا جوان صاحب کے دوسری ہر سال ولادت مولا علی رحمۃ اللہ علیہ سلسلہ کے اندر جشن مولود کعبہ مناندے ہو یہ حق ہی سنیاں دا ہے یہ حق ہی سنیاں دا ہے کیونکہ اسی علی والے ہیں نا اپنا علی کدرے بیگانیاں نو نہ دے دیا جے علی انہاں دے کی لگدے نے علی ساڈے نے اور میں ایک اور وضاحت عرض کر دے میں ذکر علی کمزور ایمان تے کمزور جسم دا بندہ کر ہی نہیں سکدا ہاں افواج پاکستان جنگ کر رہی ہیں نا انڈیا دے خلاف دیگر مسلمانوں نے پاکستان کی حفاظت کرنے واسطے دیگر دشمنوں نال جنگ کر رہی افواج پاکستان اللہ نہ کرے ویسے جیڑا انج شہید ہو جائے نا پاکستان دا جیڑا سب تو وڈا بہادر تے شہید ہوئے انہوں نشان حیدر دیتا جاندا ہے پتہ لگ گیا یہ حیدر جیڑا ہے نا یہ ہوندا ہی بہادراں واسطے سے کدے غور کیتا جے کمزور جے بندہ ہوئے تے من وزن چکے تے نہ چکیا جاوے او چکدا چکدا کہ یا علی تے کمزور جے بندہ من وزن چک لیندا علی دا نام اج بھی کمزوراں دا زور بن جاندا علی دا ماری یہ نعرہ جنگاں دا نقشہ اور بن جاندا ہے جدی توجہ اچھا جا بولے سبحان اللہ ماشاءاللہ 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 ذکر علی کرنا کمزور ایمان تے کمزور جسم والے بندے دا کم نہیں ہن نالے میں ذکر علی کراما لگا تے نالے میں سارے والے دیکھنا کیڑا کیڑا علی والا بیٹھا ہے میں پڑھ رہا اہل نظر کی آنکھ کا تارا نہ بھائی نہ انج نہیں ہاتھ کھڑے کر کے تے زور سینے تے لگا کے بولنا علی علی چلو میں تو زیادہ تکلیف نہیں دیتا سارا مصرع نہ پڑھو اتنا میں پڑھ لینا کہ اہل نظر کی آنکھ کا تارا انج نہیں تو ہاتھ اس طرح بلند کر کے تے کہنا علی علی کی کہنا ہے دیکھا جے کول بندہ کیویں دا بیٹھا ہے اجے بھی جڑے بندے ہاتھ نہیں کھڑے کیتے او دے لئی میں پیغام دے چلیاں ساڈا دروازہ ہوے نا لکڑی دا لوہے دا المونیم دا تے اسی دروازہ کھولیے یا بند کریے تے دروازے دے قبضے چ کدے کدے آواز ہوندی ہے چی آندی ہے نا آواز میں کتاباں پڑھیا فرشتے جدوں جنت دا دروازہ کھول دے تے آواز ہوندی ہے علی اور جنہیں جنت جانا مل کے پڑے اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا ٹوٹے ہوئے دلوں کا سہارا
اہل دل جنہ دی اکھاں دا تارا علی ہے حضرت مولا علی مدینے دی گلی تے جا رہے ادھروں صداقت دی دنیا دا تاجدار حضرت سیدنا ابو بکر صدیق لگے آ رہے صدیق اکبر نے مولا علی نو جفا ماریا سینے نال لایا فرمان لگے علی مبارک ہوے مولا علی فرمان لگے خیر مبارک شادیاں مبارک دے دیو فرمایا علی میں نبی کو بھی اٹھ کے آ رہے ہوں نبی کریم فرما رہے ہیں جاؤ جا کے علی نو مبارک دیو قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی بنے گا قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی بنے گا اللہ کے قرآن نے رنگ پیش فرمایا اللہ نے فرمایا کل جنت التی مورث من عبادنا من كان تقيا فرمایا جنت میں اپنے بندیاں کی وراثت دے دیتی ہے یہی جنت کے وارث نے فرمایا اولئک هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون مولا علی نے فرمایا خیر مبارک ابو بکر تینوں بھی مبارک ہو گئے آپ نے فرمایا مینوں قاضیاں مبارک مولا علی فرمان لگے تانوں تے نبی نے فرمایا ہے جنت دیاں ٹکٹاں میرا علی بنے گا مینوں نبی نے فرمایا یاد رکھی جنت دیاں ٹکٹاں کون بنے گا انہاں ٹکٹاں تے مہر صدیق دی ہوئے ٹکٹاں تے مہر ابو بکر صدیق دی ہوے گی صدیق اکبر کہنے لگے مولا علی جڑا قیامت نو تیرا منکر آیا میں مہر کوئی نہیں لانی شیر خدا بھی کہنے لگے سونیا جڑا تیرا منکر آوے گا ٹکٹ علی بھی کدوں دینی پتہ لگیا جنت ہوئی جاوے گا جڑا علی دا بھی غلام ہے صدیق دا بھی غلام ہے اسے بات اسی پڑھنے اہل نظر کیا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی اور لوگوں یہ مغفرت کی سند ہمارے پاس کہ ہم ہیں علی کے اور ہمارا علی علی ہم ہیں علی کے اور ہمارا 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 علی علی یہ نہ سمجھیا جی اسی آخر شیر پڑ گئے آ میں تینوں نبی دی حدیث سناواں میرے آقا نے فرمایا علی سامنے بیٹھ جا مولا علی بیٹھ گئے فرمایا علی قیامت نو تیری بڑی شان ہوے گی حضرت کی دی کمی والیاں میری کی شان فرمایا جب پل صراط نو دوزخ تے رکھیا جائے گا لوگ لٹ پڑ کے دوزخ تے گردے ہون گے کچھ جنت والا جانے ہون گے فرمایا علی تو دوزخ دے کنارے بیٹھ جائے گا نالے دوزخ نو پکار کے رکھے گا تین دوزخ ہے آپ تیرا ہی میرا ہی تیرا ہی میرا ہی تیرا ہی میرا ہی فرمایا جڑا تیرا ہوے گا دوزخی نہیں ہوے گا جڑا دوزخی ہوے گا وہ تیرا نہیں ہوے گا اس بات سے اسی پڑھیا ہم ہیں علی کے اور ہمارا ہمارا علی والا بولے ہمارا علی علی ہم ہیں علی کے اور ہمارا ہمارا علی علی سبحان اللہ
جڑا جے تک بھی جاگدا بولے سبحان اللہ. تھکے تے نہیں نا بھائی؟ پکی گل ہے نا؟ ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو. چلو ہن ہاتھ چوک کے بولو، میں کچھ نہیں کہنا، تھوڑا جہا زور لگا کے ہور بولو سبحان اللہ. میں رات پاک پتن شریف سے بہت بڑی محفل 16-17 تقریباً 18 عمرے دے ٹکٹ سن، بہت بڑی محفل. تو میں آخیا بھائی جن نے جنت جانا سارے ہاتھ کھڑے کر لو. وہ اجی صاحب سارے ہاتھ کھڑے کر لے، ایک نے نہ کیتا تے میں آخیا بھائی تو نہیں ہاتھ کھڑا کیتا. وہ کہنے لگا امی نے آخیا جی پتر محفل تو سیدھا گھر ہی آویں. کئی بیلی اس وجہ تو بھی ہاتھ نہیں کھڑے کرتے، مگر میں تو جنت ڈائریکٹ نہیں بھیجنا بھائی، وہ تو آئی نال ہی جانا ہے. کوشش کرو ودی نو سب ہی خیراں ہوندیاں نے. ہاتھ چک کے بولو سبحان اللہ. ماشاءاللہ ماشاءاللہ. مولا علی گلی چ جا رہے تھے، بندے آواز دے کے آخیا علی. بھائی توجہ میرے والا، اپنی گلاں نہ کرو، توجہ میرے والا. مولا علی نو کہنے لگا علی تینوں جیڑا بھی سوال کریے تو بغیر سوچے ہی جواب دے دینا، سوچدا کیوں نہیں؟ مولا علی نے فرمایا تیرے ہاتھ دیاں انگلیاں کنیاں؟ کہنے لگا 5. فرمایا تو کیوں نہیں سوچیا؟ جواب سن کے نہ تے ساری زندگی لطف وچ رہو گے، رات نو ستیا بھی کدے جواب یاد آیا نہ تے تڑپ جایا کرو گے. کہنے لگا علی تو سوچ کے جواب نہیں دیتا. فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا؟ کہنے لگا ہر ویلے ہاتھ سامنے ہوندا، مینوں پتہ ہے انگلیاں 5 ہوندیاں نے. تے مولا علی ہنس کے فرمان لگے پھر میں بھی کیوں سوچ کے جواب دیواں؟ جویں ہاتھ تیرے سامنے رہندا کائنات علی دے سامنے رہندی ہے. ساری کائنات علی دے سامنے رہندی ہے. وفی انفسکم افلا تبصرون دی تفسیر وچ حضرت علامہ اسماعیل حقی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں ایک دن نا مولا علی ممبر تے بیٹھ کے خطبہ دے رہے تھے، ایک بندہ آ کے کان وچ کہنے لگا حضور یہودی نبی کریم دے علم تے تان پہ کر دے. مولا علی تڑپ کے اٹھ کے ممبر تے کھلو کے فرمایا میرے نبی دے علم تے تان کرنے والے یہودیو، میں نبی نہیں میں علی ہاں. سلونی عما دون العرش. فرمایا جن نے جو پوچھنا علی کو ہی پوچھ لو. لوگاں ویکھیا علی بڑی موج چ. ایک بندہ اٹھ کے کھلو گیا کہنے لگا علی بڑا بڑا دعویٰ کیتے، جو پوچھنا پوچھ لو. فرمایا پوچھ. علی جلال ہے. انہیں آخیا مولا علی پھر میرا ایک سوال ہے حضور. آپ نے فرمایا بول. کہنے لگا حضور لوگ میرے حلال دا ہومت شک کردے نے، میں جنہوں اپنا باپ کہنا لوگ کہندے نے تیرا باپ نہیں. علی دس میرا باپ کون ہے؟ یا سیالکوٹ دے نوجوانوں میں جملہ عرض کر دے میں پتہ چلیا ہوں جو علی نو پتہ ہے کون کون حلال دا ہے. جنہوں مولا علی نے جنہ پیارے انہاں کچھ بولے سبحان اللہ. جدو قرآن مجید اللہ کریم نے ایک کافر دے بارے فرمایا نا اتلم بعد ذالک الزنیم، اللہ نے فرمایا اے نسل کٹیا، اے حلال دا نہیں. وہ تلوار لے کے تے اپنی ماں دے سر تے جا کے کھلو کے کہنے لگا دس میرا باپ کون ہے؟ ماں کہنے لگی وے پترا یہ ماں نو پتا ہوندا باپ کون ہے، تینوں میں کہنی ہے آج تیرا باپ ہے. تلوار لے کے ماں دے سر تے رکھ کے کہنے لگا تو جھوٹ بول سکنی ہے، محمد دا قرآن جھوٹ نہیں بول سکتا. محمد نہیں جھوٹ بول دے، تو جھوٹ بول سکنی ہے. ماں کہنے لگی ہاں تو اپنے باپ دا نہیں تو حلال دا نہیں. پتہ چلیا علی تے نبی دونوں نو پتہ کون کون حلال دا ہے. تو مولا علی نو کہنے لگا علی کون میں حلال دا ہے کہ نہیں؟ مولا علی نے فرمایا بیٹھ جا تو حلال دا ہے. تو اپنے باپ دی اولاد ہے جڑا نام تیرے نام نہ لگدا وہی تیرا باپ ہے. بیٹھ گیا. ایک اور اٹھ کے کھلو گیا کہنے لگا علی بڑا بڑا دعویٰ کیتے جو پوچھنا پوچھ لو. میں پوچھا فرمایا پوچھ. کہنے لگا علی اے تیری عبادت بڑی مشہور ہے، کوئی بڑی عبادت کرنا ہے کیوں نہ کرے؟ وہ جنوں ویکھنا عبادت ہے وہی اپنی عبادت کا کی حال ہوئے گا. کہنے لگا علی تیری عبادت بڑی مشہور ہے تے کدی عبادت کرنا کدی دی زیارت بھی کی تھی. مولا علی فرمان لگے تو ایک باری زیارت دی گل کرنا. فرمایا میں ایک سجدہ کرنا وا دوسرا کدی کیتا ہی نہیں جب تک رب دی زیارت نہیں کر لیا.
مولا علی جواب دے رہے، لوگ سوال کر رہے. حضرت علامہ عبد الرحمان ملا سفری رحمت اللہ علیہ نے تھے بڑی محبت یہ گل لکھی. آپ فرما دے رہے مولا علی جواب دے رہے تھے، جبریل سدرہ تے بیٹھے. جبریل عرض کی تھی یا اللہ علی بڑی موج اچے میں بھی کچھ پوچھ کے آواں. فرمایا تو بھی پوچھیا. وہ کہڑا دنیا دے سکول دا پڑھیا، محمد دا پڑھیا ہے. جبریل لبادہ بشریت تو اڑ کے نا انسان بن کے مولا علی دی محفل چائے ہاتھ کھڑا کر کے تھے. جبریل کہنے لگے علی سوال ہے. فرما پوچھ. ہنس پہ نالے مولا علی فرما تو بھی پوچھ. تے جبریل کہنے لگے سوال کو بڑا نہیں ہمیں چھوٹا جا سوال ہے. اس وقت جبریل کتنے ہوئے؟ مولا علی یہ نہیں فرما منو کی پتا ہوئے جبریل کہ اسی طرح تے رہندا میں زمین تے بسنا. آپ نے فرمایا جے تینوں جواب نہ دیتا تے محمد علم دی چادر تے داغ لگ جاتا ہے. مولا علی فرمایا سوال کرنے والے دو گھڑیاں ٹھہر میں تینوں دسنا جبریل کتنے ہوئے. مولا علی نے منبر تے کھلو کے ایک باری آسمان ول ویکھیا، ایک باری زمین ول ویکھیا، ایک باری مشرق ایک باری مغرب ول ویکھیا. فرمان لگے سوال کرنے والے سدرۃ المنتہا تے ویکھیا جبریل کوئی نہیں، نہ زمین دی تخت سرا تے ویکھیا جبریل کوئی نہیں، نہ کائنات مشرق و مغرب ویکھے نے مینوں جبریل کدھرے نہیں ملے. ہن علی دا علم کہندا ہے یا میں جبریل یا تو جبریل، یا میں جبریل تے یا تو جبریل ہے. یا محمد شفیق صاحب میرے بیلی تشریف لے کے آئے، خوش آمدید جی. یا میں جبریل آتے یا تو جبریل ہے. جبریل نے آکھیا تو رازدار خفی جلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو. بھائی یہ تقریر سی میری تہاڈے واسطے. ہن میں اپنی بہناں واسطے ایک جملہ عرض کر دیواں. مینوں چوہان صاحب کہہ رہے سن مولا علی دی شادی سنایا جے، مگر جے میں مولا علی دی شادی سنائی نا تے او کو 2-3 گھنٹے دی تقریر ہو جانی ہے. تے میں چونکہ اگے جانا تساں سونا تے میں جانا ہے تے تساں لنگر بھی اجے کھانا ہے تے تہاڈے تے لنگر دے درمیان میں زیادہ دیر حاضر نہیں رہنا. گزارش اس طرح بس مولا علی تے سید کائنات دی شادی ہو گئی. وہ بھی نبی دا پالیا تے وہ بھی نبی دی پالی. تربیت دونوں دی نبی نے کی. اج دی بیٹی رات نو فلم ویکھدی ہے نا، اج دی بیٹی انڈیا دا گانا سن کے یا انڈیا دا ڈرامہ دیکھ کے نا تے ماڈل دا جڑا سوٹ ہوندا ہے تے جڑی جُتی پاندی ہے نا ماڈل، اج دی بیٹی مسلمان دی اپنی ماں نو صبح اٹھ کے کہندی کہ امی میں اس طرح دا سوٹ سلانا ہے جس طرح دا فلاں ماڈل نے پہنے، جس طرح دی فلاں ماڈل نے جُتی پہنی میں ایویں دی پہننی ہے. اے مسلمان دی بیٹی تو یہ تے ویکھنی ہے کہ فلاں ماڈل نے جُتی تو سوٹ کیویں دا پایا، کدے یہ بھی ویکھے محمد دی بیٹی دی رات کیویں گزرتی رہی ہے. میرے والوں نے اپنی ماما تے بہنا تے بیٹیاں واسطے ایک تحفہ لے جاؤ. سید ہزارہ پاک دا بچپن تے محلے چ شادی آ گئی. قریش دی عورتاں حضرت اما خدیجہ نو آ کے کہنے لگیاں کہ ساڈی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا جی. شادی دا کارڈ آ جائے تے بڑیاں نو تھوڑا تے بچیاں نو چاہ زیادہ ہوندا ہے. بچپن سے سیدہ دا عرض کی امی جی اج شادی ہے تے اساں بھی جانے نا. او خدیجہ جڑی کدے مکے دی ملکہ کہلاندی سی، سارے مکے دے امیراں دی دولت ایک طرف رکھی جاوے تے اما خدیجہ دی کلی دولت ایک طرف رکھی جاوے تے اما خدیجہ دی کلی دی دولت سب تو زیادہ سی. پر جس رات حضور نہ شادی ہوئی نا، پہلی رات اما خدیجہ نے ساری دولت دا سونے دا اتنا اونچا ڈھیر لگا کے تے میرے نبی دے قدماں چ رکھیا تے عرض کیتی سب کچھ یار حوالے تیرے، جندڑی جان وی تیری. ساری دولت مصطفیٰ دے قدماں چ رکھی، مدینے دے حوالیا تیری عظمت تو صدقے. میرے نبی نے صبح دا سورج طلوع نہیں ہون دتا، سارا سونا تے دولت مکے دے غریباں چ بانٹ دتی. تے اما خدیجہ نے یہ نہیں آکھیا میں کماندیاں زندگی لائی ہے تساں بندیاں رات بھی نہیں لائی. او اما خدیجہ جڑی مکے دی ملکہ سی اج غربت آئی نا تے ساری دولت مصطفیٰ دے قدماں تو وار دتی. تے اما خدیجہ نو آ کے سیدہ فاطمہ کہنے لگیاں امی اسا شادی تے نہیں جانا. تے اما خدیجہ فرمان لگیاں بیٹی میں مکے دی ملکہ سا،
اج غربت دا ویلا اے شریک نے ساڈے تے جے اسی شادی تے ٹر گئیاں نا تے ساڈے کپڑے بھی سارے تو کمزور ہون گے تے زیور بھی کوئی نہیں تے مینوں میں نہ مارن گیا کہ محمد نہ شادی کر کے تے تو غریب ہو گئی تے سارا زمانہ تیرے بابا دا دشمن ہے تے بیٹی ایسا شادی تے نہیں جانا کیونکہ ساڈے کوئی چنگا سوٹ بھی کوئی نہیں تے زیور بھی کوئی نہیں۔ اس ویلے محمد عربی دی جڑی بیٹی نے جڑا جواب اپنی ماں نو دیتا نا اسلام دی ہر بیٹی دے متھے دا جھومر بن گیا تے اما خدیجہ نو سیدہ فاطمہ کہن لگی امی اساں شادی تے اس واسطے نہیں جانا کہ ساڈے کول زیور کوئی نہیں۔ فرمایا جی بیٹی تے عرض کر دیا نے امی اساں زیور کرنا بھی کیے ابو تے کہندے نے کہ مسلمان دی بیٹی دا زیور او دا حیا ہوندا ہے۔ اونچا بولیا جو سبحان اللہ۔ مومن دی بیٹی دا زیور او دا حیا ہوندا ہے تے او تے ساڈے کول ہے نا۔ مسلمان دی بیٹی دا زیور او دا حیا ہوندا ہے۔ ایک دن نبی کریم نے صحابہ نو فرمایا صحابہ دسو عورت لی سارے تو چنگی گل کیڑی؟ کسے کوئی جواب دیتا میرے نبی مطمئن نہیں ہو رہے۔ مولا علی فرماتے نے مینوں خیال آیا جدوں سوال محمد ہوئے نا جواب فاطمہ ہوندا ہے تے ہوئے نا تے محمد دی پالی کولو نہ پوچھ کے میں جن محمد دی نے تربیت کیتی ہے۔ مولا علی دوڑ کے گئے تے چوکے دیوار وچ ایک کسی حضور دے حجرے تے مسجد نبی تے سیدہ عائشہ اما عائشہ صدیقہ تے سیدہ فاطمہ دے حجرے چ ایک کوئی دیوار سی۔ مولا علی گھر گئے تے کہنے لگے فاطمہ جلدی جلدی جواب دے تیرے بابا سوال کیتا کسی نو جواب نہیں آ رہا کہ عورت لی سارے تو چنگی گل کیڑی ہے؟ سیدہ نے بھی برجستہ جواب دیتا سوچیا ہی نہیں۔ فرما لگی میرے سرتاج ہور کیڑی چنگی گل ہے؟ عورت لی سارے تو چنگی گل ہے وہ غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے۔ مولا علی جواب سن کے حضور دی محفل چ آئے ہاتھ کھڑا کی عرض کیتی سونے میں جواب دیواں؟ حضور فرمایا علی تو بھی بول۔ مولا علی اٹھ کے کہنے لگے حضور عورت لی سارے تو چنگی گل ہے وہ غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے۔ حضور مسکرا کے فرمان لگے علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں چ مینوں فاطمہ دی خوشبو پہ یاد کیا۔ ایویں دا جواب بس محمد دی بیٹی فاطمہ دے سکتی ہے۔ میں تے اکثر کہنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا اگر اپنی بیٹیاں نو چاہتے نا کہ ساری بیٹی جنت چلی جائے پھر اپنی بیٹی نو محمد دی بیٹی دے پیچھے ٹور دے او بیٹی جدی ہر زندگی دی رات ہی جنت دے رات گزری ہے۔ جڑی عشاء دی نماز پڑھ کے تہجد دا سجدہ سجدے چ سر رکھ دیے تے فجری ویلے دی اذان ہو جاندی۔ امام حسن فرماتے نے میری ماں جے سر اٹھا کے کہندی ربا ایڈی چھوٹی رات اجے تے سجدہ پورا نہیں ہویا تے مدینے دی عورتاں آ کے کہہ لگیاں فاطمہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لینی ہے؟ تے فرمادیاں رات لمبی کدوں ہے؟ اج تے ایک واری سبحان ربی الاعلی پڑھے تے رات مک گئی۔ فرمادیاں میرا جی کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں ساری رات ایکو سجدے چ گزار دے ہاں۔ آئی محمد دی بیٹی دا اسوا تے اپنی بیٹیاں واسطے اسوا لے جاؤ۔ میرا می قدر اگر میں دیتے بحث و مباحثہ کرا مینوں وقت درکار ہے اپنی بیٹیاں دے سراں تے مصطفیٰ دی بیٹیاں دی چادر دا سایہ کر دیو تاکہ ساڈیاں بیٹیاں دی جنت دیاں راواں آسان ہو جاون۔ اسی چاہنے ہاں اسی تے ایمانداری نہ دسو اے کو کیڑا یا کیڑی سڑدی ہوے جلدی ہوے اگ وچ اسی برداشت کرنے ہاں؟ کوئی اسی تے کیڑا سڑدا ویکھ کے برداشت نہیں کر سکدے تے اپنی اولاد نو دوزخ وچ سڑدا کیویں ویکھو گے؟ جو تو چاہنا تیری اولاد جنت چ جاوے تے آ پھر اپنی اولاد نو مصطفیٰ تے مصطفیٰ دی بیٹیاں دا اتباع نبی کریم دے صحابہ تے اولیاء دی اتباع چ لگا دو۔ ان دی ذات تے حضور دا رنگ چڑھاؤ۔ آؤ آخر تے میں سرنگی والا واقعہ سنا دے وہاں چونکہ میں اگے پروگرام تے جانا بھائی وقت زیادہ ہو گیا۔ سرنگی والا واقعہ بڑا معروف ہے 2-4 منٹ چ مرد کر دے وہاں۔ حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ دی بارگاہ چ تسی جاندے ہو داتا صاحب دے ہر سال اس مبارک دی آخری نشست وچ میں تقریر کرنا۔ اس سال بھی میں جدو داتا حضور دی بارگاہ چ گیا نا تے میں دیکھیا کہ داتا حضور دے قدمان مبارک ایک حجرہ جدی تو لکھیا حجرہ اعتکاف۔ یہ حجرہ جتھے بیٹھ کے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ نے 21 یا 40 دن دا اعتکاف فرمایا تے داتا پیا نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا۔
حضرت خواجہ اجمیری نے جا کے نا تے اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگائے، فرمایا تینوں کتب بنایا۔ کتب پتہ کینوں کہندے نے؟ بابا جی جڑیاں مائیاں چکی چلاندیاں سن نا، وہ چکی دے دو پتھر دے پارٹ ہوندے سن، اوپر والے پارٹ دے اوپر ایک لکڑی دی کلی ہوندی سی، اور لکڑی دی کلی نو کتب کیا جاتا سی۔ اگر کتب ٹوٹ جاوے یا اکھڑ جاوے تو چکی چل دی نہیں۔ ولیاں چو اس ولی نو کتب کیا جاندہ جڑا چکی دی طرح پورے علاقے دا نظام چلاوے۔ بولیا جو سبحان اللہ۔ ہر علاقے دا علیحدہ کتب ہوندا ہے۔ اسی سمجھنے ہیں شاید ساڈے علاقے دا ناظم چیئرمین، ساڈے علاقے دا MNA MPA کونسلر علاقے دا نظام چلا لیا، مگر روحانیت دی دنیا دے اندر اس علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی ہے۔ میں اور آسان کر کے عرض کر دے وہاں حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ محبوب الہی شیخ المشائخ دی بارگاہ چ آپ دا ایک مرید آیا تے کہنے لگا حضور یہ دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے، فرمایا دلی دا کتب بڑا ڈھلا ہے۔ حضور وہ کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے خربوزے پہ ویچ دے، وہ دلی دا کتب ہے۔ مرید جا کے اس بابے نو خربوزے والے نو کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کرایا جے، انہاں ایک خربوزہ دیتا تھوڑا کھا کے سٹ دیتا، کہنے لگا اے تا پھکا ہے اور چیک کراؤ۔ بابا جی نے دوسرا پیش کیتا، وہ بھی کھا کے سٹ دیتا، کہنے لگا بھی پھکا ہے، تیسرا بھی پھکا ہے، چوتھا سارے چیک کر گیا۔ بابا جی بول ہی نہیں۔ وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ تے واقعی ڈھلا ہی ہے۔ چند دن دے بعد وہ بندہ آ کے نا تے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے، فرمایا دلی دا کتب بڑا سخت ہے۔ حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پیا بیچ دے، وہ دلی دا کتب ہے۔ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ۔ آپ نے تھوڑا جا شربت دیتا، پی کے کہنے لگا اے پکا لگا اور چیک کراؤ۔ تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں۔ ہر علاقے دا اپنا اپنا کتب ہوتا ہے، مگر کتب دی تعریفات کرا جڑی علامہ یوسف نے بہانی رحمت اللہ علیہ نے، حضور مجدد پاک نے، حضور داتا پیا نے اور دیگر اولیاء نے جڑی کتب دی تعریفات کی تھی، میں وقت درکار ہے میں مڑ واپس آواں۔ داتا پیا نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا کتب بنایا۔ بابا جی نے جا کے اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگا لے۔ پرتھوی راج چوہان دا وقت حکمرانی، انہیں ایک جادوگر بھیجیا کہ جا ذرا بابے دا مقابلہ کر۔ جادوگر نے آ کے فضا دے اندر اس طرح مٹھی بند کی تھی تے کہنے لگا بابا جی ولی ہیں تے دس میری مٹھی ہے چپکی ہے۔ بابا جی نے اکھ بند کی تھی تے مراقبہ کر کے فرماون لگے گنگا جمنا چو ریت لے کے آئے۔ انہیں مٹھی کھولی تے وچ ریت۔ بابا جی ہنس کے فرمان لگے تو کافر ہے نا، تیرے مقدرہ چی ریت ہے۔ آپ نے مٹھی فضا چ بند کر کے فرمایا جی تو جادوگر ہے دس میری مٹھی چکی ہے۔ جادوگر منتر پڑھ کے بڑی پرواز کی تھی، کہنے لگا بابا جی پتہ نہیں چلیا کہ تو کی لے کے آئے ہو۔ آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول، فرمایا جنت چو لے کے آیا، کافرہ اتھے تو جا ہی نہیں سکتا۔ بابے دے اس طرح دے مقابلے ہو رہے۔ ان بابا جی ہندوؤں اپنی طرف بلا دے کہ میں تبلیغ کراں، ہندو بابے کو ڈردے نے کدھر کلمہ نہ پڑھنا پے جے دوڑ جاندے نے۔ بابا جی نے ویکھیا کہ روز مندر وچ جاندے نے، دیکھا مندر وچ کردے کی۔ فجر دی نماز پڑھ کے خواجہ صاحب جا کے مندر دی سیڑھیاں تے بیٹھ گئے۔ آپ نے اندر دیکھا کہ ہندو اندر ڈھول باجے تبلے بجا کے نا تے اپنی پوجا پاٹ کر رہے۔ آپ نے خیال آیا کہ انہاں ہندوؤں نوں ساز نال بڑا پیار ہے تے ہووے نا کہ میں بھی ساز بجاواں، یہ ساز سننا من کے میں اپنا پیغام سنا دیواں گا۔ نوجوانوں راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لی۔ کی بنا لیا؟ سرنگی۔ سچی گل مینوں نہیں پتا سرنگی کنوں کہندے نے، میری زندگی کتاباں چ گزر گئی۔ میں تحقیقی ذہن دا بندہ، کتابی کیڑا، میں کتاباں لغت دیاں اٹھا کے بیٹھا کہ سرنگی کنوں کہندے نے۔ لغت دی بہت بڑی کتاب فرہنگ آصفیہ چ میں پڑھیا کہ جن نے پہلی بار سرنگی بنائی نا، انہیں دیکھا کہ اللہ کریم نے انسان دا سر گول بنایا تے جسم انگ لمبا بنائے۔ انسان دے سر دے اندر اللہ کریم نے دو ہونٹ بنائے نے، یہ ہونٹ جدو ہلدے نے تے چھڑدے نے تے پھر سر نکلدے نے۔ انہیں سوچیا میں بھی ایویں دا ساز بناواں گا۔ انہیں بابا جی سر دی طرح گول تے انگ دی طرح لمبا جا ساز بنایا، وچ لوہے دیاں تاراں پروئیاں، انہوں جدو گھوڑے دے بالاں نال چھیڑ دے سن تے پھر سر نکل دے سن۔ او دا نام انہیں رکھیا سر انگی۔ سر
یہ لفظ بگڑ کے سرنگی بن گیا. بعد لوگوں کو میں سنیا کہ چونکہ یہ سرنگی وچوں 100 طرح دے سر نکلتے ہیں اس واسطے نو 100 رنگی کیا جاتا ہے. تو 100 رنگی، سارنگی یا سر انگی جو بھی لفظ ہے بابا جی نے سرنگی بنا لی. وہ جڑا رات منتر وال جاندا سی نا وہ رات بابے ککھاں دی کلی پا لئی. فجر دی نماز پڑھ کے تے بابا جی سرنگی لا کے تے کلی دے باہر بیٹھ گئے. اکھیاں بند تے بابا جی سرنگی بجا رہے. ایسی صورت تان نہ بابا سرنگی پہ بجاوے کہ جڑا ہندو صبح صبح مندر وال جاوے او بابے دی سرنگی سنے اوتھے بیٹھ جاوے. جیڑا ہندو گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے ہیں. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا، کل آیا جی. رات گزری جویں گزری، اگلے دن فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے پھر باہر بیٹھ گئے. صبح جو جیڑا ہندو مندر وال جاوے ہون کون جاوے؟ سرنگی سنے اتھے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا، کل آیا جی. اگلے دن اجے بابا جی فجر دی نماز پہ پڑھتے ہیں، ہندو پہلے بار آ کے بیٹھے تھے. ہوں تو ہندو صبح صبح آتے ہیں کہ شام تک سرنگی سن کے اتوں ہی لوٹ جاتے ہیں. کوئی ہندو مندر والے جاوے ہی نہ. ہندوؤں نو مندر بھول گیا. صبح تو لے کے شام تک سرنگی سن لے. ہندو دا ہن سرنگی بغیر گزارا ہی نہیں. جی سیالکوٹ دی ٹھیٹھ پنجابی زبان ہی چرز کراں تے ایسا رانجے نے ہیر نو ونجلی تے لا لیا ہے. بابا جی ہندوؤں دا سرنگی بغیر گزارا ہی نہیں. ایک دن وہ بھی آیا کہ ہندو دوپہر تک باہر بیٹھے تھے، اج بابا سرنگی لے کے باہر نہ آوے. ایک ہندو اٹھ کے دروازہ کھٹکایا تے کہنے لگا بابا جی اج سرنگی نہیں بجانی. حضرت خواجہ صاحب نے فرمایا بھائی اج سرنگی انج نہیں سنانی. سارے پوچھتے ہیں بابا جی کیویں سناؤ گے؟ تے آپ نے فرمایا جو میں کہاں گا وہ کرنا پڑے گا. ہندو تڑپ کے بیک زبان بولے بابا جو آکھے گا کریں گے سرنگی تے سنا. خواجہ صاحب سرنگی لے کے باہر آئے، فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کریں گے. قریب انس ساگر دریا سی، بابا جی ہندوؤں نو دریا تے لے گئے. یہ وہی دریا ہے جڑا بابے نے ایکو لوٹے چ بھر لیا سی. جب پرتھوی راہ چوہان دے جانور تے لوگ بھوکے مرن تے پیاسے مرن لگے تے انہیں ہاتھ جوڑے، بابے نے اس طرح کر کے لوٹا اونڈے لیا، پھر دریا بڑھ گیا. اس دریا دے کنارے تے جا کے بابا جی بیٹھ گئے. ہندو بھی بیٹھ کے فرمایا جی میں کراں میں کرے آجے. بابا جو آکھے گا کریں گے. تو سرنگی تے سنا. نوجوانوں بابا جی دریا دے کنارے وضو کر رہے تھے، ہندوؤں بھی وضو کر لیا. وضو کر کے کہنے لگے چل بابا سرنگی سنا. فرمایا اجے نہیں. کھلے میدان چ لیا کے بابا جی نے ہندوؤں دیا کتاراں تے صفاں بنوا لئی. صفاں چ کھڑے ہو کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں، جو میں کراں کرے. بابا جو اکھے گا کریں گے سرنگی سنا. بس پھر مسلمانوں اس طرح کر کے بابے مسلح بچھا لیا. مسلح دیکھ لو کہ بابے دی ایک سزا آئی. آپ نے فرمایا اللہ نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لے. قرات کر کے بابا جی رکوع چ، ہندو بھی رکوع چ آ گئے. بابا جی سجدے چ، ہندو بھی سجدے چ چلے گئے. سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں. عرض کیتی نہیں حد والے ایتھے تک لیاونا میرا کم سی، اگاں تو جانے تے
بابے تڑپ کے دعا کی تھی، ہندوؤں دے دل دی دنیا ہی بدل گئی۔ پہلی بار سجدہ تے ایڈا لمبا سجدہ، اور پچھلی چابی چکے ہندو اٹھ کے کہنے لگا بابا یہ سجدے چ تے بڑا لطف آندا، کدے ایتھے ہی سرنگی وجاویں تے سواد آ جاوے۔ بابا جی نے ویکھیا انہاں دے تے دل دی دنیا بدل گئی، انہاں نوں تے سجدے چ بھی لطف آون لگ پیا۔ اٹھ کے پھر بابے نے سلام پھیریا، اے بابا جی سرنگی لے کے بیٹھ گئے۔ بڑا سواد ہے کدی بول بول جڑے بولاں دے تان بجا رہے ہیں۔ آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ بے مرشدہ چپ رہے، جنہوں مرشد پڑھایا پڑھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہندوؤں نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے۔ بابے نے سرنگی بجا کے قریب کر لے، کلمہ پڑھا کے مومن بنا لے، پھر قرآن پڑھا کے ولی بنا۔ ساڈے بابے نہ سرنگیاں بجائیاں، نہ اپنے سلسلے جاری کیتیاں تے نہ انہاں دی تعلیمات دتیاں۔ اتے حکمت عملی نال بابے نے سرنگی بجا کے ہندوؤں نے قریب کیتا۔ پھر بابے نے کلمہ پڑھا کے انہوں نے سرنگی نہیں سکھائی، قرآن سکھایا۔ جاؤ رات 12:30 ہو گئے، جا کے امام علی الحق بابا ملک شاہ ولی داتا پیت بابے فرید کے دربار تے جا کے ویکھ لو، وہ جڑے قرآن پڑھ کے ولی بنے جو انہاں دیاں قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے۔ کہ تو چاہنا کہ تیری اولاد پھر قیامت تک قرآن پڑھے نا، تیری قبر تے کھڑی، تو پھر اپنی اولاد نو قرآن پڑھاؤ، اپنی اولاد نو قرآن مجید دی تعلیم دیو، تاکہ تہاڈیاں تے ساڈیاں قبراں تے بیٹھ کے بھی